اے ہن ہی ہن۔ الدنیا سجن المؤمن، دنیا مومن واسطے قید خانہ ہے۔ ہن قید خانہ جداں دنیا نو فرمایا گیا ہے تا قید دے وچ کوئی بندہ آکھے کہ مینوں سکون نہیں ملدا، جڑے جیل وچ پئے ہن، قید دے وچ پئے ہن، انہاں کول تساں پوچھو، وہ آکھسن کیلے اساں قید وچوں باہر نکل سوں، جیل وچوں کیلے باہر نکل سوں؟ تا جیل اور قید دے وچ سکون اور آرام نہیں ہوندا۔ ہن ایک بندہ آ کے میں دنیا دے وچ ہاں تے دنیا دے وچ میں سکون نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے دنیا نو قید خانہ فرمایا ہے، قید خانہ، قید خانے تے سکون نہیں ہوندا۔ دنیا نو حضور نے فرمایا الدنیا سجن المومن، دنیا جڑا ہے یہ مومن واسطے، دنیا جڑی ہے یہ مومن واسطے قید خانہ ہے، قید خانے دے وچ سکون نہیں ہوندا۔ انبیاء دے اُتے بھی ازمائشاں آئیاں، نبیاں تے بھی ازمائشاں آئیاں۔ نبیاں نو کنویں دے وچ سٹا گیا ہے، کنویں دے وچ نبیاں نو سٹا گیا ہے، کنویں۔ وقت افسوس دی گل اے وے کہ اس کنویں نو اتو بند کر دتا گیا ہے۔ یہ ہن کتنی وڈی ازمائش ہے، اس اللہ دے نبی دے اُتے کنویں چ سٹ کے اتو کنواں بند چکیتا نے۔ نبیاں نو آگ دے وچ بھی سٹا گیا ہے، بھا چی سٹا گیا ہے، اگرچہ اس بھا نے اس نبی نو جلایا نہیں، اگرچہ اس آگ نے نبی نو نقصان نہیں دیتا، اے اس نبی دا اپنا معجزہ ہے، تو اس نبی دا اپنا معجزہ ہے جو اس نو آگ نے جلایا نہیں، ورنہ لوگاں تا سٹا ہے نا، لوگاں تا آگ دے وچ نبی نو سٹا ہے۔ تا نبیاں دوتے بھی مشکلات پریشانیاں آئیاں، نبیاں دوتے آری بھی چلائی گئی ہے، انہاں دے جسم اور عضو دے دو ٹکڑے کر دیتے گئے، اے نبی دوتے۔ اساڈے ہوتے اگر کوئی مشکل آوے چھوٹی جائیں دا سادیں ایک ہی ہو گئی ہے، لیکن نبیاں دی کڑاں داستان پڑھ کے دیکھ پھر تن پتہ لگ سی کہ نبیاں دوتے بھی بڑیاں مشکلات آئیں، کیونکہ دنیا ازمائش دی جگہ ہے۔ اساڈے نبی صلی اللہ علیہ وسلم دوتے بھی جتنے یہاں پہلے نبیاں دوتے ازمائشاں آئیاں، وہ ساریاں جمع کر کے حضور صلی اللہ علیہ وسلم دے اتے رکھیاں گئیاں۔ حضور صلی اللہ علیہ وسلم دے اتے وہ ساریاں ازمائشاں جمع کر کے تے رکھ دیتیاں گئیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم دے کول اپنا وطن بھی چھوڑایا گیا ہے، مکہ اے حضور دا وطن ہے، اتھائیں حضور دی ولادت تھئیے، اتھائیں پیدائش تھئیے، اتھائیں بچپن گزرا ہے، اتھائیں آپ دا لڑکپن گزرا ہے، اتھائیں جوانی تھئیے، اتھائیں نبوت ملیے، اتھائیں نبوت دا اعلان کیتا ہے۔ اے آپ دا آبائی گھر ہے، آبائی گاؤں اتھائیں مکہ شریف ہی ہے، اور اسے دے وچ آپ صلی اللہ علیہ وسلم دی رہائش آئی، رہن سہن آئی، تے پھر فرمایا گیا کہ مکہ حضور نو چھوڑنا پائے گیا۔ مکہ دے وچ اتنی آپ نو تکلیف دیتی گئی، 6 کڑ مکہ چھوڑ کے لگے گئے۔ دیکھو ہون تو ساں تصور کرو جتنیاں تکلیفاں، جتنیاں ازمائشاں آمن پہیاں، کوئی گھر تا نہیں چھوڑیں دا، لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اتنا مجبور کر دیتا گیا آئی کہ 6 کڑ مکہ چھوڑ کے لگے گئے۔ مکہ جانے تے مکے والے جانے میں ویندہ پیاں، اتے رامن تا دین دینا ہو تساں وقت مکے دا تساں آپ کیا جی مقصد ہے کہ وچ راہو میں جا رہے ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم مکہ شریف دے وچوں چلے گئے، مدینہ شریف چلے گئے، ہجرت مدینہ شریف کر کے پہنچ گئے۔ مدینہ شریف والے لوگاں نے آپ دا بڑا استقبال کیتا، بہوں ڈھگ حضور صلی اللہ علیہ وسلم دا۔ اس دے وچ بھی ایک اللہ دی خاص حکمت آئی کہ اگر بندہ بعض اوقات گھر چھوڑ کے بئی جا تے ویندہ ہے تو اس دے وچ بھی اللہ دی کئی خاص حکمت پنہاں تے مزمر تے پوشیدہ ہوندی ہے، جس دی بنیاد دوتے ہو وطن چھوڑ ویندہ ہے، گھر چھوڑ ویندہ ہے۔ اس دے وچ بھی خاص حکمت آئی
کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑ کے مدینہ چلے گئے. مدینہ دی دھرتی دوتے حضور صلی اللہ علیہ وسلم دا روزہ بننا آئی. مدینہ دی دھرتی دوتے آپ صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری تھی ونی آئی. مدینہ دی دھرتی دوتے جنت البقیع علی قبرستان صحابہ کرام دا قبرستان بننا آئی. مدینہ دی دھرتی دوتے مسجد قباء بننی آئی. مدینہ دی دھرتی دوتے حضور صلی اللہ علیہ وسلم دے ڈھگ سارے معجزات دا ظہور تھی ونا آئی. تو اس دے وچ ایک خاص حکمت آئی. لیکن دیکھو بھئی ازمائش کتنی آئی ہے نبی دوتے کہ اپنا گھر، اپنا وطن، اپنی جھا، اپنا علاقہ چھوڑ کے لگے گئے. تو اے ازمائشاں، اے تکلیفاں نبیاں دوتے بھی آئیاں. اتنی اچھی ہستی دے مالکن تے وقت بھی انہاں دوتے ازمائش تے تکلیف آئی. یاد رکھو اگر کوئی اچھی ہستی دا مالک ہے اس دوتے ازمائش ہی وڈی آسی. اگر کوئی چھوٹا بندہ ہے تو اس دوتے ازمائش چھوٹی آسی. ایدی وجہ کے وے، ایدی حکمت کے وے، ایدی وجہ کے وے اس آستے کہ جڑا 5ویں جماعت پڑھ دے بچہ اس دوتے امتحان 5ویں جماعت دا ہوں دے. جڑا 8ویں پڑھ دے اس دوتے امتحان 8ویں دا ہو سی. جڑا 10ویں پڑھ دے اس دوتے امتحان 10ویں دا ہو سی. 5ویں آلے تے 5ویں دا ہو سی. 10ویں دا امتحان نہیں اس تے رکھنا. کیوں؟ اس واسطے کہ اس دی کلاس چھوٹی ہے. جس دی کلاس چھوٹی ہو سی سوکھی جائیں گالے. جس دی کلاس چھوٹی ہو سی اس دا امتحان ہی چھوٹا. جس دی کلاس وڈی ہو سی اس دا امتحان ہی وڈا. نبیاں تو وڈا مخلوق دے وچ ہور تک کوئی نہیں. اس واسطے نبیاں دو تے اللہ تعالیٰ نے جڑا امتحان تے ازمائش رکھی ہے وہ سارا تو زیادہ رکھی ہے، سب تو وڈی رکھی ہے. اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے ازمائشاں دا مقابلہ کر کے، تکلیفاں دا مقابلہ کر کے اپنی امت نو یہ تعلیم دیتی ہے کہ ازمائش اور امتحان آ ونجے تا اللہ دا شکوہ نہیں کرنا، ناشکری نہیں کرنی، ہائے ہائے نہیں کرنی، مختلف قسم دیاں زبان دے وچوں غلط جملے نہیں کڈھنے کہ کیا ہو گیا، میں مر گیا، کیا ہو گیا، اللہ نو حق میں لبدا ہم، فلانا اس طرح ہے، فلانا اس طرح ہے، میں انج ہو گیا. نہیں. حضرت شیخ سعدی شیرازی رحمت اللہ علیہ فرمائندہ ہے کہ میں گیا تے میں آکے میرے جتی کوئی نہیں پیر دے وچ. تا اے من نال بڑا عجیب مسئلہ بن گیا کہ میرے پیرے جتی کوئی نہیں. جلے میں اگو گیا تو ایک اور بندہ بیٹھا ہے اس دے مولوں پیر کونی، اس دے مولوں پیر کونی. تو اسا کہے اللہ دا یہ شکر ہے کہ اس پیر یہ تک چاہن من دتن، جلے اللہ نے چاہن تو ود گدن چاہ، اللہ دا شکر ہے. شیخ سعدی یاد ہے کہ میں چونک گیا کہ کمال ہے میرے پیرے صرف جتی کونی پیر تو ہیں نا، تو اس دے مولو پیر ہی کونی کہ وقت بھی اللہ دا شکر پیا کر دے. اس ازمائش دے وچ بھی اللہ دا شکر پیا کر دے. لہذا ایک بزرگ دے ہوتے کوئی تکلیف آوے آتا وقت بھی اللہ دا شکر کردا ہے. اس نو کہا کہ بھئی تکلیفاں دے ہوتے اللہ دا شکر تو کیوں کریں نا؟ ایدی حکمت وجہ کے وے. اس دا جواب سن. اس بزرگ آکا اس واسطے کہ میں دے ہوتے کئی مصیبت آوے، کئی بیماری آوے، کئی مشکل آوے، میں اللہ دا شکر اس واسطے کرداں کہ آپ تو وڈے بیماراں نو میں دے داں، آپ تے وڈے بیماراں نو میں دے داں. میں آدھا یا اللہ تعالیٰ شکر ہے او بیماری نہیں دیتی کہ یہ جائیں بیمار بھی ہیں جڑے ٹر نہیں سکتے، کہ یہ جائیں بیمار بھی ہیں جڑے بول نہیں سکتے، کہ یہ جائیں بیمار بھی ہیں جڑے رفع حاجت واسطے نہیں ون سکتے، کہ یہ جائیں بیمار بھی ہیں جڑے کھا نہیں سکتے لگے. تو یا اللہ جڑی تیں بیماری دیتی ہے چلو ٹردہ توداں پھردہ توداں رفع حاجت واسطے تمن کہیں دی محتاجی نہیں، تکلیف کھاون دے وچ تا نہیں. تا لہٰذا جڑی یہ چھوٹی مرض دیتی ہے اس تے تا شکر ہے جو بڑی مرض تو محفوظ کر کے دئی، بڑی مرض تو محفوظ کر کے دئی. لہٰذا کوئی انسان دوتے اگر تکلیف اور آزمائش آوے تو آپ تو وڈیاں تکلیفاں نو دیکھے اور دیکھ کے آکے یا اللہ اس مرض تو تے محفوظ کیتا ہے، او یا اللہ تے بیماری منو نہیں لائی. تو فرمایا گیا کہ آزمائش نبیاں دوتے بھی آئی ہے، آزمائش پیغمبراں دوتے بھی آئی ہے، رسولاں دوتے بھی آئی ہے. حضور خاتم النبیین محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ستودہ صفات تے بھی آئی ہے.
وت صحابہ نو دیکھو، صحابہ دے بھی ازمائشاں آئیاں، گل ازمائش نہیں جلدی پئی، صحابہ کرام دے بھی ازمائشاں آئیاں۔ چنانچہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار دے وچ موجود ہیں، غار وچ، پھر غار دے وچ موجود ہیں، غار دے اندر تے سپ نے ڈنگ مارا، اے سپ ڈنگ مارا ہے، ڈیمبو نہیں، کوئی ماکھی علی مکھی نہیں، شہد علی مکھی نہیں، سپ تے وت سپ کس دا آئی؟ عرب دا سپ آئی۔ وت سپ کس جا دا آئی؟ پہاڑی علاقے دا سپ آئی۔ ترائے وت سپ آئی تے پھر آکے ہکے جگہ دوتے کئی ڈانگ پیا مرین دے، ہکے جگہ دیوتے، ہکے جگہ دیوتے، ایک دو ترائے۔ اگر سپ نے کوئی ڈانگ اتھے مارا ہے، کوئی ہاتھے مارا ہے، کوئی پیر تے مارا ہے، وت بھی کوئی بچہ تے ہکے جگہ دیوتے ڈانگ پیا لگتا ہے، لیکن اپنے پیر ہلاون دی اجازت نہیں، کیوں کہ ادب اجازت نہیں دیندا، ادب اجازت نہیں دیندا، کیونکہ اہل سنت والجماعت دا جڑا مذہب ہے، مسلک ہے، اے ادب دوتے محمول تے موقوف ہے۔ ادب از خدا خواہیں توفیق ادب، بے ادب بے ادب محروم ماند از فضل رب۔ کہ اہل سنت والجماعت دا جڑا مذہب ہے، ادھے وچ تینوں ہر جا دوتے ادب ملسی، ادب ملسی، ادب ملسی۔ اساں اوبے والے پاسے اپنیاں لیٹریناں دا منہ نہ کریں دے، لیٹرین دا رخ اوبے والے پاسے نہیں ہونا چاہیے، اوبے والے پاسے اگرچہ حدیث شریف دے وچ منع تا کوئی نہیں آئی پئی، لیکن وقت بھی کوئی نہیں ہوندا، شرکو او غربو، کعبے والے پاسے نہ کرو منہ بھی تے کعبے والے پاسے کنڈ بھی نہ کرو، کعبے والے پاسے منہ ہی نہ کرو تے کنڈ بھی نہ کرو، یعنی لیٹرین دا منہ ڈلہات ہی نہ ہوئے تے ڈبھار ہی نہ ہوئے۔ اگر ڈلہات اسی تا کعبے والے پاسے منہ تھی سی، اگر ڈبھار اسی تا کعبے والے پاسے کنڈ تھی سی، بوقت رفع حاجت بیت الخلاء دا رخ ہے جی کعبے والے پاسے اس انداز دے وچ نہ ہوئے کہ منہ تھی وے یا پشت کنڈ تھی وے، نہیں ہونا چاہیے، لیکن اوبے والے پاسے بھی نہیں، اوبے والے پاسے بھی لیٹریناں دا رخ نہیں ہونا چاہیے، کیوں کہ اس واسطے کہ ترائے شیاں رکھنیاں ذہن دے اندر، اوبے والے پاسے کیوں نہیں کہ ایک تا اے وے کہ بیت المقدس او اوبے والے پاسے، نبیاں دا قبلہ، سابقہ انبیاء دا قبلہ بیت المقدس او کیڑے پاسے کہ اوبے والے پاسے، ایک بغداد شریف اس دی جہت بھی اے ونج بن دیئے۔ تیسرا کتب تارا او بھی اوبے والے پاسے، کتب تارا اوبے والے پاسے، اوبے دی سائیڈ دوتے کتب تارا ہے، پہلے مسجداں دی بنیاد کتب تارے دوتے رکھی ویندی ہے، ہن اج کل قبلہ نما تے رکھی ویندی ہے، ساڑھے ڈا قبلہ نما تے سوئی ساڑھے ڈا دوتے ہونی چاہیے، اس توتے نہیں ہونی چاہیے، اس نو مستری سمجھے سن، ساڑھے ڈا توتے اگر رکھی گئی ہے تو مسجد دا رخ کعبے تو ہٹ ویسی، وہ لمحے والے پاس پھر ویسی، مسجد ٹیڑی ہو ویسی، ڈنگی ہو ویسی، لہذا قبلہ نما تے ساڑھے 10 ساڑھے علاقے دے وچ۔ بہرحال میں اشارہ کر چھوڑا، اچھا اوبے والے پاسے کتب تارا ہے کہ اس پاسے منہ کر کے پیشاب نہیں کرنا چاہیے، کیونکہ ادب اسے چیز دے وچ ہے کہ کیوں ہے کہ کتب تارے دا کہ ادب ہے، کتب تارے دے کس واسطے تساں ادب کریں دے ہو، بیوی تا تارے ستارے موجود ہیں، زحل تے عطارد تے مشتری تے میزان تے چاند تے ستارے سارے ہی قسم دے، کوئی سیارے ہیں کوئی ستارے ہیں، تے کتب تارے دا کیوں ادب کریں دے ہو کہ اس واسطے سب تو پہلے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دی رسالت نبوت دی گواہی
ستاراں دے وچوں کتب تارے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ آ کے ستاراں دے وچوں سب تو پہلے محمد الرسول اللہ دی نبوت تے رسالت دی گواہی کتب تارے نے دتی آئی، کتب تارے نے دتی آئی۔ سب تو پہلے جڑی گواہی ہے حضور دی نبوت اور رسالت دی، سب تو پہلے یہ پتے دی گل آ گئی ہے تیرے کو، یاد رکھیں کہ اوپے والے پاسے منہ نہیں کرنا لیٹرینا دا، اگر کسے دا ہے تو ہن ذہن دے وچ رکھ کے نے اس دی تبدیلی اور چینجنگ دا، اس دے تغیر و تبدل دا۔ کیوں؟ بیت المقدس، بغداد شریف، کتب تارا، کیوں کتب تارا اس دا تارے دا ادب کیوں ہے؟ بغداد دا ادب تہے اس واسطے جو شیخ عبد القادر جیلانی رہندا ہے جی، بیت المقدس دا ادب ہے اس واسطے کہ نبیاں دا قبلہ بیت المقدس رہی ہے، اساڑے نبی نے بھی بیت المقدس دی جانب چہرہ کر کے تے نماز پڑھی ہے، لیکن اس جانب کتب تارے دا ادب کے وے ستاراں دے وچوں سب تو پہلے رسول اللہ دی نبوت تے رسالت دی گواہی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ آ کے کتب تارے نے دتی ہے۔ اس دا ادب ہے کہ اے کتب تارا تینے اساڑے نبی صلی اللہ علیہ وسلم دی ستاراں دے وچوں نبوت تے رسالت دی گواہی سب تو پہلے دتی ہے، لہذا تیرا ادب ہی ساڈے دل دے وچ موجود ہو سی۔ ادبی تک عیشہ ہے کہ نہیں؟ ادبی تک عیشہ ہے۔ مسئلہ آیا کہ چاچا اگر خدا نخواستہ فوت تھی ونجے، چاچا میں یہ گل پہ کردا کہ اساڈا جڑا ہے جی مذہب ہے اہل سنت دا، یہ ادب والے ادب چاچا فوت تھی ونجے چاچا تے چاچی دے نال نکاح ہو سکدا یا نہیں ہو سکدا؟ چاچا فوت تھی گیا ہے تے چاچی نال نکاح ہو سکتا ہے یا نہیں؟ سارے فتاواں نال لکھا ہو سکتا ہے تے ہو بھی سکتا ہے، اگر کوئی بھی ہے اس نال رشتہ نہیں چاچی نال دا جڑا ممنوع ہوئے۔ چچا اگر فوت ہو گئی ہے چچی نال نکاح ہو سکتا ہے، ہر مفتی، ہر فتاوے والے، ہر عالم، ہر مولوی ایو ہی لکھا ہے کہ نکاح ہو سکتا ہے۔ ساڈے امام اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ فتاوی رضویہ دے اندر اے مسئلہ سنیں، فتاوی رضویہ دے اندر اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت رحمت اللہ علیہ نے لکھا ہو تو سکتا ہے، ایک ہے بے فتاوی والے نہیں لکھا لیکن صرف اس سے شخص لکھا ہے، اس لکھا ہے اہل سنت دا امام او پہ لکھ دے، اس کا ہو سکتا ہے لیکن چنگا اے وے کہ کرے نہیں، بھتریجا چنگا اے وے کہ کرے نہیں۔ کیوں؟ آکے اس واسطے کہ ادب دی لکیر تو باہر پیا نکل دے، جڑا ہونا تک جس نو چاچی سڈیندا رہا ہے ہن اس نو اپنی گھر والی تے بیوی سڈے، ادب اس گل دی اجازت نہیں دیندا، تھیندا ہے مگر کرے نہیں، ہوندا ہے مگر کرے نہیں۔ کیوں؟ آکے اس واسطے کہ ادب دی اجازت نہیں ہے، ادب اجازت نہیں دیندا۔ تو معلوم تھیا بھئی تینوں اساڑیاں کتاباں دے وچ مسئلہ جیڑا بھی مل سی اودی بنیاد، اودی اساس، اودہ ایرا، اودی پہلی اٹ تے پہلی سل کس دی ہو سی؟ ادب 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 ہو سی۔ بس سما تمام اہل سنت والجماعت دے مذہب دے مسلک دی بنیاد دی کس دے تے بنیاد رکھی گئی ہے؟ یا ادب خدا دے تے رکھی گئی ہے، یا ادب مصطفیٰ دے تے رکھی گئی ہے، یا ادب اولیاء دے تے رکھی گئی ہے۔ سبحان اللہ، ادب دے تے رکھی گئی ہے۔ آکے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ازمائش ہوتے ہر کہن ہوتے، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آکے ادب اجازت نہیں دیندا، ادب اجازت نہیں دیندا۔ امام مالک رحمت اللہ علیہ جلے مدینہ شریف دے وچ چل دے ہن تے وقت کیویں چل دے ہن؟ آکے پیرو لہا کے، کیوں؟ آکے اس واسطے کہ اس جا دے ہوتے، اس جا دے ہوتے رسول اللہ علیہ الصلوۃ والسلام چلے ہوئے تے میں جتیاں دے نال چلا، مینوں ادب اس گل دی اجازت نہیں دیندا، ادب اس گل دی اجازت نہیں دیندا۔ کہتے ہیں یہ ظاہر سے ایمان مدینے کے، کہتے ہیں یہ ظاہر سے
کہتے ہیں یہ زائر سے ایوان مدینے، کہتے ہیں یہ زائر سے ایوان مدینے کے، سلطانوں کے سلطان ہیں سلطان مدینے کے۔ سلطان صرف نہیں فرمایا پیر نصیر الدین نے، کیونکہ کہ سلطان دا معنی ہے تا بادشاہ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم بادشاہ بن کے نہیں آئے بلکہ بادشاہاں دے بھی بادشاہ بن کے آئے۔ سلطانوں کے سلطان ہیں سلطان مدینے کے۔ اس عرض مقدس پر اترا کے نہ چل اتنا آداب، ارے کچھ تو پہچان مدینے کے۔ کہ عرض مقدس، عرض دمانہ زمین ہے تے مقدس دمانہ عزت والی، عظمت والی، تقدس والی۔ کہ مدینہ دی سرزمین دوتے آکڑ آکڑ کے نہیں چلنا، کہ کیوں کہ اے او سرزمین ہے جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدماں دے تلے زمین آئی۔ آداب ارے کچھ تو پہچان مدینے کے۔ سبحان اللہ، اچھی آواز نال سبحان اللہ۔ کہ سلطانوں کے سلطان ہیں سلطان مدینے کے، سلطانوں کے سلطان ہیں سلطان مدینے کے۔ آیا ہے نصیر آخر، آیا ہے نصیر آخر، کچھ بھی تو عنایت ہو، صدقے تیرے گنبد پر قربان مدینے کے، صدقے تیرے گنبد پر، صدقے تیرے گنبد پر قربان مدینے کے۔ محبوب صلی اللہ علیہ وسلم دا ادب دا گل چل دی پئیے، ادب دی کہ ادب اس گل دے وچ کہ حضرت صدیق اکبر نے پیر نہیں ہلایا تے ادب اس گل دی اجازت نہیں دینا کہ جان چلی جائے تے چلی جائے، اس واسطے کہ اگر جان لگی ونجے تے خیر ہے مگر ایمان نہیں ونجنا چاہیے دا، اس واسطے کہ اگر ادب ہاتھ دے وچوں چلا گیا تا ایمان چلا ویسی۔ جان اتنی زیادہ اہمیت دی حامل نہیں جتنا ایمان اہمیت دا حامل ہے، اس واسطے کہ جان نو قربان کر دیتا مگر ایمان نو محفوظ کر دیتا۔ وہ ایمان محفوظ کیویں ہو سی کہ ایمان ادب مصطفیٰ دے نال محفوظ ہوندا ہے۔ اس پاسے بیت المقدس ہے، اوبے والے پاسے بیت المقدس، اس دا کیا جی ایک خاص قسم دا ادب ہے۔ اساں نماز تو بعد دعا منگدے ہیں، امام ساڈا جڑا باندھا ہے نماز تو بعد وہ اوبے والے پاسے منہ کریندا ہے۔ وجہ کہ وے اک بیت المقدس نہیں ہے، بیت المقدس، بیت المقدس، اے بیت المقدس مسجد اقصی، اے مسجد اقصی کیا ہے؟ اے مسجد اقصی اس دے وچ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے معراج دی رات 1,24,000 پیغمبر نو سارے دے سارے جمع تھے اس مسجد اقصی دے اندر، بیت المقدس دی سرزمین دے اندر۔ اج جس دے اوتے حملے پے ہوندے نے مسجد اقصی دے اوتے، ایں جی اسرائیل پہ کردا ہے، اودی تباہی پٹی آندا ہے، پتہ نہیں کیا پہ کردا ہے، لیکن کتنی مقدس سرزمین ہے۔ 1,24,000 نبی تے پیغمبر نے رسول اللہ علیہ السلام دی اس مسجد دی وچ بائے کے انتظار کیتی ہے، انتظار کیتی ہے۔ ہونے نبی آندا پیا ہے، آندا پیا ہے، آندا پیا ہے، تے اچانک اللہ دے نبی دی جلوہ گری ہوئی، سارے نبیاں نے کھڑے ہو کے محمد رسول اللہ دا استقبال کیتا ہے۔ اسے مسجد دی اندر، اسے مسجد دے اندر سارے نبیاں نے کھڑے ہو کے ہیں جی استقبال کیتا ہے۔ محبوب صلی اللہ علیہ وسلم واہ قسمت جاندے سر تے تمبو یکتائی دا تڑیاں
او دے جیاں مقدراں والا ماواں نے گھٹ جڑیاں ریس نصیر کی اس دی کریے جڑا ربو بنیا ٹھنیا 12 پتر یعقوب نبی دے یوسف ہکو بنیا ریس نصیر کی اس دی کریے جڑا ربو بنیا ٹھنیا ریس نصیر کی اس دی کریے جڑا ربو بنیا ٹھنیا 12 پتر یعقوب نبی دے یوسف کو بنیا اس مسجد اقصی دے اندر محبوب صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہوئی سارے نبیاں نے کھڑے ہو کے استقبال کیتا ہے اج آمنہ دا لال آ گیا ہے مطلب دا در یتیم آ گیا ہے او مسجد اقصی ایک مقدس سرزمین ہے 1,24,000 نبیاں نے رسول اللہ علیہ السلام دے پیچھے کھڑے ہو کے کیا جی با جماعت نماز ادا کی دیئے حضور صلی اللہ علیہ وسلم نے اس مسجد اقصی دے اندر 2 رکعت نماز نفل دی جماعت کرائی آئی ملت ابراہیمیہ دے مطابق پہلی رکعت دے اندر قل یا ایھا الکافرون تلاوت کی دی آئی سورت تو دوسری رکعت دے اندر قل هو اللہ احد تلاوت کی دی آئی او مسجد اقصی ہے نبی پچھو مقتدی تے نبی اگو مقتدی نبی تے مقتدا محمد مصطفیٰ مقتدی مقتدا دیکھتے رہ گئے وہ امامت کی شب وہ صفے انبیاء مقتدی مقتدا دیکھتے رہ گئے اکبیا یہ کوئی عام سرزمین نہیں مسجد اقصی اور بیت المقدس دی عام سرزمین نہیں حضرت مریم علیہ السلام دے پیٹ دے اندر سنیں دی فضیلت مریم علیہ السلام دے پیٹ دے اندر عیسیٰ علیہ السلام آئین بغیر باپ دے تے کیڑی چھاتے حضرت مریم بیٹھی ہائی تے پیٹ دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا نور منتقل تھی ہائی بیت المقدس دی سرزمین تے بیت المقدس دی سرزمین تے بیٹھی آئی مسجد اقصی دے وچ حضرت مریم تے پیٹ دے وچ اللہ دا نبی عیسیٰ علیہ السلام منتقل تھی گیا حضرت مریم نو عیسیٰ علیہ السلام ملا تے بیت المقدس دی سرزمین دے ہوتے 1000 نبیاں نو اللہ تعالیٰ نے نبوت تے رسالت دی پگ منائیے نبوت تے رسالت دا تاج دے نال نوازا ہے کتھے نوازا ہے بیت المقدس دی سرزمین دے کتنی فضیلت ہے اللہ دے نبی سادے تھوڑے نبی امامت کرائیے بیت المقدس حضرت مریم دے پیٹ دے اندر حضرت عیسیٰ دا نور منتقل تھی ہے کتھے مسجد اقصی حضرت آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی امامت تو پہلے جڑے کیا جی نبوت تو پہلے جڑے نبی گزر گئے 1000 نبیاں نو نبوت ملی کتھے ملی 1000 نبیاں نو نبوت دا تاج اللہ نے دیتا مسجد اقصی دے وچ نبی موجود ہن اللہ تبارک و تعالی نے نبوت تے رسالت دے تاج دے نال نواز چھوڑا ہے جی یہ کوئی عام مسجد اقصی نہیں یہ بہت عظمت والی عزت والی شان والی حشمت والی مقام والی رتبے والی فضیلت والی کہ بیت المقدس یحییٰ علیہ السلام نے اس دی بنیاد رکھی آئی مسجد اقصی یحییٰ علیہ السلام نے دی بنیاد رکھیے دیوت مکمل اس مسجد اقصی نو سب تو پہلے کہیں کی تاہی حضرت سلیمان علیہ السلام بنیاد رکھن والا بھی اللہ دا نبی ہائی تے چھت پامن والا بھی سلیمان اللہ دا نبی تے پیغمبر آئی یہ کوئی عام مسجد نہیں یہ دی فضیلت یا اور یہ دی فضیلتاں دے وچوں ایک فضیلت اے بھی ہے ہاں اس مسجد اقصی دے ہوتے کئی مرتبہ حملے بھی تھیں اس نو اجاڑا بھی گیا ہے اس نو یہود و حنود تے عیسائیاں دے طرفوں برباد بھی کیتا گیا ہے کئی مرتبہ لیکن کوئی اللہ والا اٹھی دے یا اللہ والے اٹھی دیں اس دے اندر اذان پڑھ کے اس نو آباد بھی کر چھڑے نے کیونکہ مسجدی آبادی جڑی کس نالے وہ اذان نالے جماعت نالے اس واسطے مسجداں بناؤ تے انہاں نو آباد بھی کرو کیا جی اذان پڑھی کرو نماز با جماعت پڑھی کرو جڑے موقع دوتے ہوو تو فرمایا کہ وے یہ مسجد دی آبادی تے پھر کہ 1187 عیسوی دے اندر 1187 سمجھائے عیسائیاں نے حملہ کیتا مسجد اقصی جڑا محبوب صلی اللہ علیہ وسلم دا سفر معراج آئی سفر معراج
مسجد اقصا 1187 سن دے اندر عیسائیاں نے حملہ کیتا تے معاذ اللہ اس مسجد نو گرجا گھر بنا چھوڑا 1187 عیسوی دے اندر پڑھے کدا مسجد اقصا دی تاریخ تیرا اس پاسے کیا جی مطالعہ نہیں تو پڑھتا تن پتہ لگے 1187 ہجری عیسوی دے اندر عیسائیاں نے حملہ کیتا اس تے غلبہ کر گدا اس نو گرجا گھر بنا چھوڑا مسجد تو مسجد اقصا اے ازمائش نے کہ اس مسجد دے اوتے بھی ازمائش آئی ہے کیڑی کہ اس مصلی دے اوتے محمد الرسول اللہ نے امامت کرائی آئی صفا دے اوتے 1,24,000 نبیاں نے پچھو جماعت دی آواز پڑھی آئی اللہ دے نبی نے ایرا رکھا آئی سلیمان علیہ السلام اللہ دے نبی نے چھت پائی آئی اتنی عظمت تے شان والی 1187 ہجری دے وچ عیسوی دے وچ گرجا گھر بن گئی ہے عیسائی آندیاں وچ بھا چا کے تے کیا جی وچ کریں دے ہن اپنی عبادتاں اگ دی پوجا کریں دے ہن جو بھی کر دے ہن لہذا بھا چا کے پھرن دا ثبوت شریعت دے اندر کوئی نہیں اس واسطے کہ عیسائیاں دا طریقہ آئی اے ہندوؤں دا طریقہ آئی درود پڑھ بس بھا چا کے تے سڑکاں دے تے پھرن دا کوئی ثبوت شریعت اور طریقت اور حقیقت دے نال نہیں ہے بہرحال عیسائی آ گئے گرجا گھر بن گیا مگر اٹھیچا اللہ والا سبحان اللہ اللہ والا اٹھیچا اس دا نام کے آئی سلطان صلاح الدین ایوبی سلطان صلاح الدین ایوبی 1187 عیسوی کے اندر سلطان صلاح الدین ایوبی نے عیسائیوں کو مغلوب کیا عیسائیوں پر غلبہ حاصل کیا عیسائیوں نو بھجایا عیسائیوں نو رفع اور دفع کیتا اور پھر مسجد اقصا دے اندر اللہ تے محمد الرسول اللہ دی اذان نو بلند کر چھوڑا 1187 ہجری دے وچ وقت سلطان صلاح الدین ایوبی نے آ کے مسجد اقصا دی وقت دوبارہ اذان شروع کی تھی فرمایا گیا ہاں اس تو قبل حضرت عمر فاروق مدینے شریف دے وچوں چلا ہے آکے کڈے ویندے پئے ہو کتھے ویندے پئے ہو حضرت بلال ہی نال آئی حضرت بلال ہی حضرت عمر دے نال کتھے جا رہے ہو آکے مسجد اقصا دی زیارت کرن واسطے جا رہے ہوں اگر آج کوئی مسجد دیکھن یا کوئی مقدس مقام دیکھن یا مبارک مقام دیکھن ونجے تو انج نہ آکھا کرو اے شرک بدعت اودے کدے ویندا پیا ہے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ نو مدینہ طیبہ تو مسجد اقصا دی طرف رجوع کیتا آکے کتھے میں ویندے ہو آکے اس مسجد دی زیارت کرن پیا وینا جس مسجد دی اندر میرے محمد نے جماعت کرائی ہے حضور نے جماعت کرائی ہے مسجد اقصا دے وچ حضرت عمر پاک گئے حضرت بلال نو گھن گئے انہاں آکھا دسو مسجد اقصا دے اندر مسجد اقصا دے اندر شب معراج آمنہ دے لال مطلب دے در یتیم ہاشمی خاندان دے سرتاج محبوب مصطفیٰ نے مصلی کتھے پایا ہے کہ مصلی اس جا تے پایا ہے حضرت عمر فاروق نے اس جا دی صفائی کیتی ہے تے کنیے کیتی ہے اے بعد وچ پوچھ کے نے میں تن دسا دے ساں ایک ادب دے نال حضرت عمر فاروق نے اس مصلی والی جگہ دی صفائی کیتی ہے حضرت بلال نے اذان پڑھی ہے اسے مسجد اقصا دے وچ مسجد اقصا دیاں فضیلتاں دے وچوں ایک فضیلت اے بھی آئی پئی ہے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 جھائیں دے اوتے دجال داخل نہیں ہو سکدا دجال ہر جھاں تے ویسی اپنا مکر کرے سی فریب کرے سی اپنی مکاری اور فریبی دے نال لوگاں نو گمراہ کر سی ہدایت تو سائیڈ دے اوتے ہٹے سی صراط مستقیم تو وکھرا کرے سی انہاں دے اوتے مختلف قسم دے گمراہیاں دے حملے کر کے بے دین کرے سی لیکن حضور نے فرمایا 4 جھائیں دے ہوتے دجال نہیں ونج سکدا دجال داخل نہیں ہو سکدا آکے کیڑیاں 4 جھائیں آکے بیت اللہ مکہ شریف بیت اللہ کعبے دے اندر بھی دجال داخل نہیں ہو سکدا مدینہ طیبہ دے اندر بھی دجال داخل نہیں ہو سکے گا تو تیسرا کہ مسجد طور حضرت موسیٰ علیہ السلام دی مسجد طور دے اندر بھی دجال داخل نہیں ہو سکے گا تو چوتھا اللہ دے نبی نے فرمایا مسجد اقصا بیت المقدس دی سرزمین ہوتے بھی دجال داخل نہیں ہو سکے گا آکے کیوں آکے مدینہ طیبہ میری زمین ہے تے بیت المقدس تے مسجد اقصا اے اللہ دے نبیاں دی سرزمین ہے یہ اللہ دے نبیاں دی سرزمین ہے میرے نبی پیارے نبی
ہے مرتبہ بالا تیرا میرے نبی پیارے نبی میرے نبی پیارے نبی ہے مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں دیکھا وہاں جلوہ تیرا سبحان اللہ میرے نبی پیارے نبی ہے مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں دیکھا وہاں جلوہ تیرا محبوب صلی اللہ علیہ وسلم دی وجہ تو اس مسجد نو کے ملی ہے کہ اس مسجد نو حضور صلی اللہ علیہ وسلم دی وجہ تو عظمت دے سر بلندی ملی ہے تو فرمایا ازمائش جڑی ہے وہ ہر بندے دوتے آندی ہے نبیاں تی ازمائش آئی پیغمبران تی ازمائش آئی اللہ دے مقدس مقامات دوتے بھی ایک قسم دا امتحان تی ازمائش آ گئی کہ مسیطاں تو گرجے گھر بن گئے مگر اللہ تبارک و تعالی اللہ والے دی آخرت اور خاتمہ یہ اچھا کر دے دے اور پھر فرمایا کہ اللہ دے ولیاں دوتے بھی ازمائش آن دیئے حضرت امام اعظم ابو حنیفہ 70 صحابہ دا زمانہ پایا ہے 17 صحابہ دی ملاقات ثابت ہے 7 صحابہ تو روایت اخذ کی تھی اس شان تے عظمت والا امام اعظم ابو حنیفہ اس نو بادشاہ کہا بے تو انہی کر قاضی القضات بن چیف جسٹس امام اعظم ابو حنیفہ کا نہیں میں تو نہ بندا اس واسطے کہ میں نے وظیفہ دے وچ خلل آسی تسبیحاں چ خلل آسی اللہ چ خلل آسی میں چیف جسٹس بن ونجاں تے وقت میرے وظیفے دے وچ ذکر دے وچ درود دے وچ تسبیحات دے وچ تلاوت دے وچ خلل آسی میں عہدہ نہ گندا بادشاہ نے آکھا اگر عہدہ نہیں گندا تو وطن جیل وچ ونجنا پوسی امام اعظم ابو حنیفہ فرمایا وہ جیل وچ ویسا تو وقت کے تھی سی بادشاہ کا وقت مر ویسے اٹھائیں امام اعظم ابو حنیفہ دا جواب سن انہاں دا ایمان کو ہمالیہ پہاڑ تو بھی زیادہ مضبوط آئی انہوں نے آکھا ہے بادشاہ تو جو آدھا اپنی جیل وچ ویسے تو مر ویسے اگر جیل تو باہر راسا تو وقت موت کو نہ سی جیل تو باہر راسا تو وقت موت کو نہ سی لہذا امام اعظم ابو حنیفہ عظمت والا شان والا محمد الرسول اللہ دی امت دے جتنے ائمہ ہیں اعظم دا لقب صرف امام ابو حنیفہ نے پایا ہے اعظم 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 ابو حنیفہ نے لقب پایا ہے کسے امام نے لقب اعظم دا نہیں پایا عظمت اتنی شان اتنی تے مقام اتنا لیکن ازمائش اتنی کہ امام اعظم دا جنازہ جیل دے وچ اٹھایا گیا ہے ازمائش اتنی کہ امام اعظم دا جنازہ جیل دے وچ اٹھایا گیا ہے تو معلوم تھی یا اللہ والا دے ہوتے ازمائشاں آدیاں رہنیاں لیکن اس ازمائش دی بھی اللہ تبارک و تعالی مومن تے مسلمانوں اجر و جزا عطا فرما دیں دے ایندو جمعہ انشاءاللہ 2:15 دے بجائے 2 بجے ادا کی تویسی واخر دعوانا الحمدللہ